السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا يحب عليا منافق ولا يبغضه مؤمن۔ صدق اللہ۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، ہو کے سونے نبی تو فدا بیٹھے، روم فارس چین چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروری اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کی بریائی اللہ ملک العلام واسطے، جیڑا پوری کائنات دا مالک کے خالق کے رازی کے، داتائے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلان دی بہار، ساڑی جند جان جناب محمد الرسول اللہ۔ نبی پاک دا نام آئے تے کنجوسی نہ کریا کرو، دل کھول کے نبی پاک تے درود پڑھیا کرو، صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیوں، میں گزشتہ جمعہ سیرت و صورت اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب تے پڑھایا سی، اور میں کیا سی آئندہ جمعہ انشاءاللہ تعالی دماد رسول اللہ شوہر بطول میرے پیغمبر دی اکھاں دا تارا حضرت سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ دے موضوع تے پڑھاواں گا۔ تو صاحباب نے اپنی مصروفیت چو ٹائم کڑے ہے، اور اللہ دے گھر دے اندر کٹھے ہوئے ہو، تے میں چاہنا وا میں تواڈی جھولیاں دے اندر اللہ دے رسول دے کچھ ارشادات دے موتی پاواں۔
عموماً ایک کنسیپٹ دیتا جاتا ہے معاشرے نو، مطلب نظریہ دیتا جاتا ہے، اہے جی نبی دی اہل بیت دا تے نبی دے دماد مولا علی دا احترام سوائے شیعہ دے اور کوئی کردا ہی نہیں، سب نو نال ہی اس گل جھگڑیا جاتا ہے، کھا کوئی بھی ہے وہ نبی دے دماد دا احترام نہیں کردا، شان نہیں بیان کردا، عزت نہیں کردا۔ میں یہ بات کہن لگا، اگلے دن یہ بات نارووال بھی کہی، میں کیا جڑا بندہ نبی دے دماد دا یا نبی دے کسے صحابی دا ادب کرنا تے دور دی بات ہے، اپنے وڈے بھائی جنہیں ہی ادب کردا ہے میں انہوں بھی مسلمان نہیں کہندا، وہ بھی پکا بے ایمان ہے۔ کیوں؟ کیونکہ حضرت علی دا ایک تے مقام اے وے نا کہ دماد مصطفیٰ نے، دوسرا مرتبہ اے وے کہ وہ نبی دے صحابی نے، تیسرا مقام کی ہے کہ نبی پاک دے چچا زاد بھائی بھی نے، اور چوتھا مقام ایک تمہیں دسا، حضرت علی دی رضی اللہ تعالی عنہ دی نسب نامے تے نظر مارو، تقریباً کوئی 8-10 نامہ تو بعد میرے پیغمبر دا تے میرے علی دا باپ بھی ایک تے ماں بھی ایک۔ حضرت علی بن ابی طالب بن عبد المطلب بن ہاشم بن عبد المناف بن قصاب بن قالب بن مرہ بن کعب بن لوئی بن غالب بن فرا بن مالک بن نظر بن کنان والے کون سن؟ نبی اسماعیل دی اولاد چو تے میرا نبی اسماعیل کی دے جو سی میرے ابراہیم دی اولاد دے وچوں، کعب دے اوپر جا کے میرے پیغمبر دا تے حضرت علی دا نسب نامہ ایک ہو جاندہ ہے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دی اینا دی کنیت ابو حسن سی، اپنے بیٹے دے بڑے بیٹے دے نام تے رکھی سی، اور حضرت علی دی شادی جیڑی ہے حضرت ابو بکر و عمر نے کروائی ہے، تے کروائی کی دے نال ہے؟ بولیے اما جی فاطمہ نال۔ دھیان نہ گلاں سننی ہے، پتہ ہے میرے علی نے اسلام کی میں قبول کیتا ہے؟ آئیے عموماً یہ چیز بیان نہیں کیتی جاندی، حضرت علی بچیاں دے وچوں سب تو پہلے اگر کسی نے اسلام قبول کیتا ہے تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ اسلام کی میں قبول کیتا ہے؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آرڈر ہویا ہے، فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، سونیا محبوبہ اپنے قریبی رشتہ دارانو کٹھیاں کر لو، نیڑے نیڑے کر لو تے انہاں ایک پیغام سنا دیو۔ میرے پیغمبر نے صفا دی پہاڑی تے چڑھے نے تے مشرکی نے مکہ نو کٹھیاں کیتا ہے، اپنے خاندان نو کٹھیاں کیتا ہے، تے آقا فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم، اے مکے والے ہو کہہ دیو نہیں کوئی الہ مگر اللہ، نہیں کوئی مشکل کشا مگر اللہ، نہیں کوئی حاجت روا مگر اللہ، نہیں کوئی مختار کل مگر اللہ، نہیں کوئی دستگیر مگر اللہ، نہیں کوئی الہ کلی شیء قدیر مگر اللہ۔ اللہ کلا ہے تے ابو لہب بھی کھڑا ہے تے کھلوتا نبی پاک نے انج کر کے
کے انگلی شہادت دی آسمان وال کیتی ہے تے آندا ہوئے محمد صلی اللہ علیہ وسلم محمد تبت یدا تب لک یا محمد اے محمد استغفر اللہ معاذ اللہ تیرے ہاتھی ٹوٹ جان تیرا ہاتھی شل ہو جائے تے میرے رب نے آکھیا سونیا محبوبہ جواب تساں نہیں دینا جواب میں رب دیاں گا اللہ انہیں گل انہیں بندیاں چ کیتی آ تے اللہ آندے نے جتھے میں جواب دیاں گا اتھوں گل انہیں بندیاں چ نہیں بلکہ پوری کائنات چ پھیل جائے گی اللہ کتھے جواب دینا ہے فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جا کے میرے پیغمبر دے سینہ اطہر دے اتے قرآن دی ایت نازل کر دے ایت نہیں بلکہ پوری سورت ہی نازل کر دے تبت یدا ابی لہبیوں تب رب آندے نے سونیا انہیں تینوں کیا ٹوٹ جائے تے میں رب آنا ابو لہب تیرے دونوں ہاتھ تباہ و برباد ہو گئے نے اے آندہ ہو جان تے میں کی آنا تیرے دونوں ہاتھ تباہ و برباد ہو گئے نے تے حضرات ادھر خلوت مچ جاندی ہے میرے پیغمبر نو گالیاں کڈنیاں شروع کر دیندے نے کوئی گالیاں پیا کڈدا ہے کوئی تانے پیا دیندا ہے کوئی مینے پیا ماردا ہے تے میرا قائد بھی کہہ گیا ہے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے تہائے پھڑو مارو مارو دہائی دہائی اوہ میرے پیغمبر نو کیوں مار دے ہو آندے نے ساڑھے علاوہ اے ساڑھے علاوہ دا بے ادب ہے جمعیاں لئی پھر دے اکو خدا دی خدائی تے قرآن نے کی جواب دیتا ہے میرے پیغمبر نے آسمان وال چہرہ کیتا ہے اللہ میرا قصور کیے اللہ آندے نے آجا الالہتا الہ واحدا آجا الالہتا الہ واحدا ان ھذا لشیء عجاب سونیا تہاڈا قصور نہیں جدوں تسی انہاں دے وڈیریاں دی تعریفاں کر دیو بڑا راضی ہوندے نے تے جدوں تسی آندے ہو اللہ ایک کے آجا الالہتا الہ واحدا سونیا جدوں تسی ایک رب ول بلاندے ہو اے چھڑ جاندے نے اے بل جاندے نے سیخ ہو جاندے نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول ہی کھڑے نے تے آندے نے سونیا اے ایمان لے کے آن یا نہ لے کے آن میں علی انوا و اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ سب تو پہلے بچیاں چو کلمہ پڑھے ہے تے میرے علی نے پڑھے ہے تے آدساں میرے رب نے نبوت دی زبان دے وچوں پھر مقام کیسا دلایا ہے اللہ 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 میرے پیغمبر دی حدیث سن لے آقا فرماندے نے ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک فرماندے نے لا یحب علی لاہوریہ توجہ کری ذرا حدیث دے الفاظ دے ہوتے لا یحب علی منافق ولا یبغضہ مؤمن آقا فرماندے نے کوئی منافق بھی علی نہ محبت نہیں کر سکتا تے کوئی مومن علی نہ محبت کرن تو بغیر رہ نہیں سکتا تے اسی علی نہ محبت کیوں نہ کریے اسی نبی پاک دی حدیث دا انکار کر سکنے ہیں جی سیدھے لفظ کما تے اسی مار کھانی ہے میدان محشر چ اے حدیث بیان کر کے سن کے سنا کے کیوں نہ عمل کریے
پھر من جے اسی عمل کرنے ہاں تے من پھر تیری بات غلط ہے کہ نبی دے دماغ نو سوائے شیعہ دے ماندا ہی کوئی نہیں۔ مسجد کوفے دیے تے حضرت مغیرہ بن شعبہ اور حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے۔ ایک کوفی آیا ہے، ਇਹਦਾ نام قیس بن علقم ہے، تے نے آ کے میرے نبی دے صحابی حضرت علی نو گالیاں کڈنیاں شروع کر دیتیاں نے، استغفر اللہ معاذ اللہ، گالیاں کڈنیاں شروع کر دیندا، تبرہ بازی کرنی شروع کر دیندا ہے۔ تے لاہوریا میرے پیغمبر دی حدیث بھی ہے، علی تیری وجہ تو 2 گروہ جہنم چ جان گے، 2 گروہ تیری وجہ تو علی اللہ جہنم چ سٹے گا۔ حضرت علی آندے نے سونیا میرا کی قصور ہے، میری وجہ تو کیوں جہنم سے جان گے؟ آقا فرماندے نے علی ایک گروہ تیرے نال حد تو زیادہ محبت کرے گا تے دوجا گروہ تیرے نال حد تو زیادہ نفرت کرے گا، اللہ انہاں دونوں گروہاں نو جہنم دے اندر سٹ دے گا۔ تے اج یہ دونوں گروہ پائے جاندے نے، ایک خارجی تے ایک رافضی ہے، لیکن دونوں گروہ وہ تو ہی کہے تو ڈر دیو، تو ہی تے بولو ویڈیو میری بنن دی تہاڈی نہیں بنن دی۔ ایک خارجی ہے ایک رافضی ہے، محبت اینی کیتی ہے کہ علی نو رب بنا دیتا ہے، تے نفرت اینی کیتی ہے کہ حضرت علی نو گالیاں کڈنیاں شروع کر دیتی نے۔ آ ویکھو نا کوفے دی مسجد آیا نہیں بندہ ایک گالیاں پیا کڈدا ہے، تے حضرت سعید بن زید تے بیٹھے نے، چہرہ سرخ ہو گیا غصے نال، کہن لگے تینوں پتہ نہیں کہ نبی پاک دے کولوں میں اپنے کناں نال حدیث سنی سی کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندے نو عمر نو مل جائے، کنی عمر ہے 1750 سال، 950 سال نبی نو دی عمر کیڑی سی؟ نبوت والی، تے باقی حساب لاؤ 800 سال باندھی عام زندگی سی، 1750 سال ایک بندے نو عمر مل جائے، وہ اپنی زندگی دے اندر گناہ کوئی نہ کرے، نیکیاں ہی نیکیاں کرے، تے اے دی 1750 سال دی عبادت ایک پاسے، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے ویکھنا ایک پاسے، اے دی 1750 سال دی عبادت مل کے میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکدی۔ کیوں؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، یہ حدیث بھی صحیح ہے، نبی پاک نے فرمایا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا چ بھی میرا پائی ہے، تو آخرت دے اندر بھی، بولو آخرت دے اندر بھی میرا بھائی ہوئے گا، میرا ویر ہوئے گا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، نبی پاک نے فرمایا ہے، معجم الکبیر للطبرانی دی حدیث ہے، آقا فرماندے نے ان ازوج فاطمہ من علی ان اللہ، اے بھی الفاظ موجود نے، اللہ نے ڈائریکٹ مینوں حکم دیتا ہے فاطمہ دی شادی علی نہ کر دیاں، علی نہ فاطمہ دی شادی کر دیاں، مینوں رب نے حکم دیتا ہے۔ تے میں کوئی 2 جمعے پہلے حدیث بیان کیتی سی کہ حضرت علی دی رشتہ کروان واسطے میرے پیغمبر نے حضرت ابو بکر تے حضرت عمر نو بھیجیا ہے، فرمایا ابو بکر عمر جاؤ تے جا کے میری فاطمہ میری لختے جگر واسطے کوئی رشتہ تے تلاش کر کے لے کے آؤ نا۔ تے حضرت علی مدینے تو باہر بکریاں پہ چراندے نے، تے حضرت ابو بکر تے عمر آئے، آ کے علی نو کہن لگے علی نبی پاک دی بیٹی دا رشتہ تیرے واسطے لے کے آئے ہاں۔ علی آندے نے مذاق بھی امیدہ کریدہ جیڑا پھبدا ہوئے، او کتے نبی دی بیٹی تے میں بکریاں چارن والا، او کتے نبی سید زادی ہے تے میرا رشتہ کیویں ہوئے گا؟ ابو بکر آندے نے علی تو ہاں تے کرنا، باقی گل اسی نبی نہ کر لواں گے۔ اللہ اللہ،
تے حضرت علی نے ہاں کیتی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نو خبر ملی تے آقا فرماندے نے ان اللہ بے شک اللہ نے مینوں کہا ان ازوج فاطمہ من علی کہ میں فاطمہ دا ہاتھ علی دے ہاتھ دے اندر پھڑا دیاں تے حضرت علی شادی واسطے آئے تے آقا فرماندے نے علی آپ آ گئے ہیں گواہ کیوں نہیں لے کے آیا آپ آ گئے ہیں گواہ کتنے نہیں تے گواہ کون بنے نے بولو حضرت ابو بکر و عمر بڑے رضی اللہ تعالی تے شادی دا خرچہ کنے دیتا ہے میرے عثمان نے دیتا ہے کیویں دیتا ہے حضرت علی نو آقا فرمان لگے علی کوئی چیز ہے ہی کول سونیا کوئی نہیں ایک زراوے اے پہن کے تلوار پکڑ کے جہاد کر لینا وا یہی دو چیزاں نے آقا فرماندے نے جا جا کے انہاں نو بیچ کے آتے پیسے لے کے آ اوے بیٹیاں والے ہو بیٹیاں دی شادی کرن واسطے بینک بیلنس نہ ویکھیا کر سرکاری نوکری نہ ویکھیا کر گڈی نہ ویکھیا کر اپنا گھر نہ لڑکے دا تلاش کریا کر میرے پیغمبر نے جدوں علی نو بیٹی دیتی ہے تے میرے علی کول گھر بھی کوئی نہیں کاروبار بھی کوئی نہیں تے آمدنی بھی فرمایا جا بیچ کے آ بھائی ہن بیچن واسطے نکلے نے تے کوئی میرے علی دی زرا دا ریٹ لاندا 60 درہم کوئی 40 درہم کوئی 50 درہم کہ حضرت علی آندے نے بڑا میں افسردہ ہویا 50-60 درہم دا کی بنے گا اللہ تے اگو خریدار ملے ہے تے میرا عثمان ملے ہے علی کی بیچن آیا بھائی اللہ فرمایا زراعت تلوار بیچن آیا نبی دی بیٹی نہ شادی طے ہوئی اچھا کنے دی بیچنی ہے عثمان کوئی 50 درہم دیندا کوئی 30 درہم دیندا کوئی 100 درہم دے رہے حضرت عثمان آمدے نے علی جی اس زراعت دے کنڈے تے گنو نا کنڈے گنے گئے تے کنڈے نکلے 480 فرمایا ایک ایک کنڈے نہیں میں دیکھ کے درہم دے دیاں گا دیتے تے نبی پاک کل گئے چلے تے واپسی چل ہوئے نا تے حضرت عثمان کہا لگے علی واپس آ بھائی حدیث دے الفاظ علی آندے نے میرے دل چ شک پہ گیا کہ عثمان لگدا اپنا سودا واپس لین لگا تے حضرت عثمان آمدے نے علی اے زرا بھی لے جا اے تلوار بھی لے جا اے زرا تے تلوار پا کے جہاد تو کریں گا اللہ اجر مینوں عطا کر دے گا تے 480 درہم نبی پاک کو رکھے فرمایا سونے عثمان نے دیتے نے اچھا عثمان نے دیتے نے تے پھر فاطمہ والو گواہ بھی بنے گا تے عثمان ہی بنے گا اور نبی دے صحابہ دے ایمان تے شک کرنے والو شک بات چو کری پہلے حضرت علی دا نکاح تے ثابت کرنا اور ایک گل یقین کرو میرے والد صاحب نے پورے پاکستان چ کئی کدی جواب نہیں آیا تے ہن جڑی اگلی گل آقا نے کہی ہے نا اپنی بیٹی فاطمہ نو سن کے چیخاں نکل جان گیاں کوئی سر تے قرآن رکھ کے نبی پاک نے اما جی فاطمہ نو الوداع نہیں کیتا تے نہ ہی ماں جی فاطمہ نے چول انج مٹھی چ لے کے پیچھے سٹے نے وہ کام ہوندے نے کہ نہیں بیاواں تے یار تسی تے انج بیٹھے ہو جویں تانوں پتہ ہی کسے گل دا تے آقا گئے اما جی فاطمہ نو تیار کیتا جا رہا ہے اے کون ہے حضرت علی دی دلہن تیار ہو رہی تے میرے پیغمبر نے جا کے اما جی فاطمہ دے سر دے اتے ہاتھ رکھے ہے تے بے ساکتائی آنسو نکل جاندے نے اکھاں ڈول پئیاں آقا فرماندے نے فاطمہ آج تیری ماں تے زندہ نہیں اگر زندہ ہوندی تے تینوں بڑے ہی چاواں نہ توڑ دی تینوں بڑے ہی لاڈاں تے پیاراں نہ توڑ دی اوے انہاں نو
نو پوچھو جنہاں نو رب نے بیٹیاں دیتی ہیں پوری زندگی گود چ کھیڈن والی بیٹی جیڑی ہے جس دن گھر چھڑ کے اپنے باپ دا جاندی ہے اپنے بابل دا گھر چھڑ کے جاندی ہے تے باپ دے سینے تے او دن بڑا ہی گراں گزردا ہے باقی سارے تے خوشیاں مناندے پے نے انہاں ماں باپ نو پوچھو جنہاں دی جگر دا ٹکڑا اج انہاں دے دل نالوں جدا ہو کے جا رہی ہے اللہ اللہ آقا نے اماں جی فاطمہ دے سینے سر دے اوپر ہاتھ رکھے ہے تے آقا فرماندے نے فاطمہ میں تینوں تیری ماں والا پیار تے نہیں دے سکدا میں تینوں تیری امی جان اماں جی ختیجہ والا پیار تے نہیں دے سکدا فاطمہ اج اگر تیری ماں زندہ ہوندی تے بڑے چاہ کر دی تیری ماں تے مکے دی سب تو امیر ترین ہو رسی تے فاطمہ تیرے بابے محمد کو اج کچھ نہیں جو تینوں دے کے اس گھر چوں رخصت کرے تے دوجی گل فاطمہ سن لے جیڑا میرا علی ہے اے بھی بڑا غریبی میرے علی کولوں کسے قسم دا مطالبہ نہ کری علی دے کولوں کسے قسم دی کوئی چیز نہ منگی کتے علی تیری خواہشات تو تنگ نہ آ جاوے کتے علی تیری ڈیمانڈاں تو تنگ نہ آ جاوے تے میرے پیغمبر نے لیا کے اپنی بیٹی دا نکاح پڑھایا تے حضرت عثمان گواہ بنے نے اللہ اللہ حق اللہ تے میرے پیغمبر نے بیٹی جدا کی تھی الوداع کی تھی تے حضرت علی نو آقا علیہ الصلوۃ والسلام کہن لگے علی میں اپنے جگر دا ٹکڑا تینوں دتا ہی اے دے ولوں مینوں کوئی شکایت نہ دیویں آ ویکھو دماد نو وکھرا سمجھایا جا رہا ہے تے بیٹی نو الگ سمجھایا جا رہا ہے ادھر اماں جی فاطمہ بھی روئی جا رہی نے میرے آ دوستا میں گل کر رہا سا اللہ نے ماں جی فاطمہ دا رشتہ طے کیتا ہے تے وسیلہ بنایا تے میرے ابو بکر عمر نو بنایا ہے اللہ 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 میرے پیغمبر نے جنوں اپنی بیٹی دیتی او میرا علی ہے علی حضرت علی دا سر پوری کائنات میں اپنے کولوں نکالا آقا مستدرک حاکم دی حدیث اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سید العرب عرب تے سید نو میرے کول سردار نو لے کے آؤ اما جی فاطمہ دیاں نے سونیاں عرب دے سردار عرب دی سرداریت اللہ نے توانو عطا کی دیاں نے آقا فرمایا فقالت عائشہ تو الستا سید العرب سونیا میں جاندارو آقا فرمایا قال دا سردار میرا علی ہے اللہ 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 تے ایک حدیث اور سن لے لہوریا میں تے حدیث ہی سنان آیا ماں اپنی گل تے کرن ہی نہیں آیا صحیح البخاری تے صحیح مسلم دی حدیث ہے جگاں دے پیر فرماندے نے حضرت برا بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا فرماندے نے علی انت منی وانا من کا علی تو میرے وچوں میں تے میں تیرے وچوں تے جدو علی دے بچیاں دی واری آئی تے ادو کی کیا حسین و منی و آنا منل اے او کرانہ ہی جنوں میرے پیغمبر نے اس کرانے دے ہر فرد فرد نو کیا ہے انت منی وانا من کا علی تو میرے وچوں میں تیرے وچوں اللہ اللہ مستدرک حاکم دی حدیث حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے آندے نے نبی پاک نے فرمایا سی آقا فرماندے نے علی تو دنیا دے اندر آخرت دے اندر بھی سردار ہوئے گا تے دنیا دے اندر بھی سردار ہوئے گا تے علی تجھی گل سن لے تو دنیا چ بھی میرا یار ہے آخرت چ بھی میرا یار ہوئے گا علی جڑا تیرا یار ہے او میں محمد دا یار ہے تے جڑا میں محمد دا دوست ہے او رب دا یار ہے علی جڑا
پاک سورج سجدہ کماہے دیا مساجد دا گیڑا لگاؤ، چکر لگاؤ جمعے والے دن فجر دی نماز دا، اپنے اس پنڈ دی مسجد مساجد دا چکر لگاؤ. اگر سورت دار تے سورج سجدہ کوئی فجر چ پڑھے گا تو اہل حدیث ہی پڑھے گا. میں کوئی لمبی چوڑی بات نہیں کرتا، تواڈے علاقے دی کر رہے ہیں. اور رات دی نماز میں سورت کافرون بھی پڑھے گا جمعے رات دی نماز دے اندر تے اہل حدیث ہی پڑھے گا. اللہ کے حدیث دا علم ہوئے امام نو. حضرت ام سلمہ بیان کر دیا نے رضی اللہ تعالی عنہ کہ نبی پاک جو غصے چ ہوندے سن نا تے آقا نال ایک ہی بندہ گل کر سکدا سی جدا نام حضرت علی ہے. اور اٹھاؤ اما جی عائشہ صدیقہ دے کولو ایک بی بی نے سوال کیتا. بعد نے کیا کہ بندے نے سوال کیتا ماں جی پردہ کی ہے؟ فرمایا جاؤ علی کو جا کے پوچھ کے آؤ. آندے نے ماں جی عائشہ دی حضرت علی دی لڑائی ہوئی سی استغفر معاذ اللہ. فرمایا جاؤ جا کے پوچھ کے آؤ. علی کی جواب دیندا ہے. علی کو گئے، فرمایا علی پردہ کی ہے؟ فرمایا عورت ساری پردہ ہے. اما جی عائشہ نے آ کے دسیا کہ حضرت علی نے جواب دیتا کہ عورت ساری پردہ ہے. فرمایا صدقت علی، علی نے سچ کیا. ماں جی عائشہ دے ایمان تے شک کرن والے ہو، حضرت علی دی صداقت تے ثابت کر کے دکھا. اور گل دی سمجھ آ رہی کہ کئی نہ. آئیے اور سنو حضرت علی رضی اللہ تعالی عنہ دے آج دے ساڈے بھی حکمران ویکھے جے کہ نہیں بول دے کیا ہو. تمہیں ایک حکمران میں دکھانا. حضرت علی دے کول ایک بندہ لے آیا گیا، انہیں رمضان دے اندر شراب پیتی ہے. آج دا موضوع کی ہے فضائل و مناقب حضرت علی. اے بندے نے شراب پیتی ہے، اینو 80 کوڑے لگائے گئے. مارن تو بعد انہوں حوالات دے اندر بھیج دیتا گیا، جیل چکالتا گیا. ایدہ اگلے دن نشہ اتریا، انہوں دوبارہ بلایا گیا، 20 کوڑے پھر مارے گئے. اے بندے نے کیا علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ علی جی تسی نبی دی حدیث دی خلاف ورزی کی تھی ہے کی خلاف ورزی کی؟ نبی پاک دی حدیث آندی ہے شرابی نو کنے کوڑے مارو 80. تو ہاں 100 کیوں مارے نے؟ 80 گل مارتے لے سر. اللہ فرمایا 80 کوڑے تینوں شراب دے مارے نے، اے 20 کوڑے جڑے تینوں مارے نے رمضان دی حرمت پمال کرن دے مارے نے. اور انہوں دا غلام سی کمبر نامی، انہوں حضرت علی نے کیا کوڑے لگا بھائی کسے بندے نو کوڑے مارنے سن. یہ کولو 3 کوڑے زیادہ لگ گئے. اور جنہوں بندے نو مار پی رہی سی نا انہیں کیا حضرت علی نو آ کے تواڈے غلام کمبر نے 3 کوڑے مینوں زیادہ مارے نے. حضرت علی نے اپنا کوڑا نو پکڑایا، کمبر نو کیا منہ پرا کر بھائی 3 کوڑے کھان واسطے تیار ہو جا. کیوں میں کائنات نو دسنا چاہنا لوگوں میرے پیغمبر دا گھرانا ہے، یہ وچوں انصاف ہی مل سکتا ہے، نا انصافی نہیں مل سکتی. اللہ آج کی کیا جاندہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اے جی نبی علیہ میں کہنا علی نو بھی من تے علی دی بھی من. اے جی حضرت علی نبی پاک دے بستر تے ستے نے تے علی پاک ہے آندے نا علی پاک ہے. میں کیا حضرت علی نبی دے بستر تے نام بھی سون میں تامی پاک ماننا. بول دے نہیں یار مانتے ہو کہ نہیں؟ اے جی ہجرت دی رات بستر تے علی ستا علی پاک ہے کیوں نبی دا بستر ہے تے میں کیا بستر والا جدی گوچ سو جائے انہوں گالا کٹنا ہے. اللہ جدوں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ آیت نازل ہوئی نا آسمان تو آرڈر ہویا فرمایا سونیا مکیوں ہجرت کر کے کتنے چلے جاؤ؟ بولو مدینے چلے جاؤ.
اللہ ہجرت دا ساتھی کون بنے گا؟ معراج دا ساتھی کون بنے ہیں؟ بولو جبریل بنے ہیں. تے جبریل میرے پیغمبر دے دروازے تے چل کے آیا ہے. فرمایا اللہ میرا ہجرت دا ساتھی کون بنے گا؟ فرمایا سونیا صدیق بنے گا، پر وہ دروازے تے آپ چل کے جانا ہے. تے آقا گئے نے کہ نہیں؟ دروازہ کھڑکایا. من دکل باب، کون ہے بھی بوا کھڑکانا؟ فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم. سونے اندر آ جاؤ. اندر گئے. اما جی عائشہ 6 سال عمر ہے تے کھڈوڑیاں نہ کھیڈن دیاں. فرمایا علی ذرا سائڈ تے ہو، تیرے نال گل کرنی. اللہ اللہ کی فرمایا علی سائڈ تے ہو، تیرے نال گل کرنی ہے. ابو بکر صدیق نو فرمایا. حضرت ابو بکر کہنے لگے سونے کی گل ہے؟ فرمایا عائشہ بچی حدیث دے الفاظ نے، یہ کتے باہر کسی نہ گل نہ کر دے. فرمایا سونے بے فکر ہو کے گل کرو، یہ صدیق دا خون ہے، مر تے سکتا ہے، تیرا راز آؤٹ نہیں کر سکتا. میں بھی یہ بات کہنا، جیڑی بچی نبی دا راز رکھ سکتی ہے کیا صدیق نہیں رکھ سکتا؟ اگلی گل کردا ذاکر، اے جی نبی پاک اپنی امانتاں کینوں دے کے گئے نے؟ حضرت علی نو. میں کیا نبی پاک امانتاں نہ بھی دے کے جاندے میں پھر بھی پاک کہنا. بول دے نہیں یار. میں کیا جگ دیاں امانتاں علی کول تے رب دی امانت ابو بکر صدیق کول رضی اللہ عنہ. کی کیا؟ فرمایا صدیق آسمان تو آرڈر ہویا ہے مکہ چھڑ کے مدینے چلے جاؤ، تے اللہ نے تیرا نام لے کے کیا ہے کہ ابو بکر نو نال لے جاؤ. جدا نام عرش تے عتیق ہوئے، زمین تے صدیق ہوئے، انہوں کائنات چ ابو بکر ہی کیا جا سکتا ہے. فرمایا سامان ہی یا رسول اللہ سونے میرا نام لے کے کیا ہے؟ فرمایا ہاں ابو بکر تیرا نام لے کے کیا ہے. کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری. لگتا سمجھ نہیں آ رہی، سمجھ نہیں آ رہی. حضرت علی دی گل لئی تاں گل کرن لگا. کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری، ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری. حضرت ابو بکر روندے روندے کی آندے نے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری. نبی پاک دے چلدیاں پیر سج گئے. حضرت ابو بکر دیاں نبی پاک دے پیراں تے نظر پئی. حضرت ابو بکر کی کہنے لگے نبی پاک دے پیراں چ زخم ہو گئے. اے کیڑے پیر نے جنہاں دے تھلے میرا جبریل آ کے اپنے پر وچھاندا ہے؟ حضرت ابو بکر کہنے لگے کیوں سج گئے پیر نے تیرے ہیں کس لئی کندے میرے، میں بن جاواں تیری اسواری ساڈی ازلاں تو اے یاری. غار دے منہ تے پہنچے. فرمایا سونے رکو میں ذرا غار دی صفائی کر رہا ہوں. اللہ ویکھو رب نے خادم بھی کیسا دیتا ہے کہ اپنی جی چادر موڈیاں تے لئی ہے نا وہ لا کے تے پاڑ کے تے غار دے سوراخاں دے لئی ہے. ایک سوراخ بچیا وہ گڈی دے لئی. ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے سنگارے، کیوں مینو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو اے یاری. نبی پاک اندر آئے، میرے صدیق دی گود دے اندر نبی پاک نے سر رکھے ہے. گود بھی نرم ہے، میرے پیغمبر دا سر بھی بڑا خوبصورت ہے. نیند آ گئی، نیند تاری ہو گئی. اللہ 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 ادھروں کالا ناگ آ گیا ہے. انہیں آ کے میرے صدیق دی اڈی تے ڈسیا ہے. میں کیا کرنا ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے، اج دے کالے نو بھی نبی صدیق کٹھے وارا نہیں کھاندے. اللہ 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 ادوں دا کالا ڈنگ ماردا ہے، صدیق دی ایڈی تے ماردا ہے. اج دا کالا ڈنگ ماردا ہے میرے صدیق دے ایمان تے ماردا ہے. اکھاں چوں آنسو نکلے. فرمایا روندیاں روندیاں چہرہ مصطفیٰ تے آنسو ڈگے. میں کیا صدیق تیرے کیا کہنے، اج کوئی روندا او دے آنسو مرکز تو ہی کماہے دے اندر ڈگ دے نے. کوئی
کوئی روندا ہے آنسو بازاراں دے اندر ڈگدے نے، کوئی روندا ہے آنسو مکے تے مدینے دیاں گلیاں چ ڈگدے نے۔ میں کیا صدیق تیرے کیا کہنے، تو رویا تے تیرے آنسو چہرہ مصطفیٰ تے گر پے نے۔ تے آنسو جو ڈگے، فرمایا صدیق کی ہویا، اکھاں کھولی ہیں؟ فرمایا سونیا ناگ نے ڈنگ مارے۔ فرمایا دارو شفا بھی نال ہی ہے۔ نبی پاک نے اپنا لب لگایا تے خیبر دا قلعہ نبی علیہ السلام نے ایک حدیث ہو رہے سنو تھے، فرمایا بھئی صبح میں نا اپنا جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھوں اللہ نے فتح کروانی ہے۔ سارے صحابی رات اپنے خیمے اچنا انتظار چنے سویرے کنوں جھنڈا ملے گا؟ صبح ہوئی آقا فرمایا این علی، علی کتے میں؟ فرمایا سونے حضرت علی دیاں اکھاں خراب ہوئیاں نے۔ نبی پاک نے کیا بلا کے لے کے آؤ؟ نبی پاک نے اپنا لب لگایا کتے حضرت علی دیاں اکھاں تے۔ کلپ شاید تو سنے ہی ہوئے، انہیں کیا جو اکھاں تے اڈی دا فرق ہے وہی شان علی تے شان ابو بکر دا فرق ہے۔ میں کہا تو سمجھیا نہیں، بیوقوف ہے نا اصل چ، بیوقوف بھی اکلو پیدل ہی ہوندا ہے۔ میں کہا اس واسطے نبی پاک نے ابو بکر دی ایڈی تے لگایا ہے، علی دی اکھ تے لگایا، علی نہ اکھاں نہ ابو بکر نو ویندا جائیں، جو میرا صدیق کرتا جائے تو بھی پیچھے پیچھے کرتا جائے۔ تین راتا غار دا منظر، صدیق دی گود نبی دا بستر، نا پلسا عمرہ ساری ساڑی ازلاں تو اے یاری، کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن، صدیق دی کارگزاری ساڑی ازلاں تو اے یاری۔ حضرت ابو بکر دی عظمت شان مقام دی شک کوئی نہیں، پر میرا موضوع نہیں ہے گا۔ اگے چلیے آخری گل، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا، میں ایک گل کہنا ہونا، حضرت علی خلیفہ چہارم سن، پر اللہ پاک نے اتنا ملکہ اتنی عزت دیتی کہ میرے صدیق بھی علی دی گل مان دے سن تے میرے عمر بھی بولو۔ ہویا اس طرح کہ ایک نا نبی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے تے ایک بی بی نو نا صحابہ سزا دین لگے نے، زنا دی رجم کرن لگے۔ حضرت علی کہنے لگے کی کرن لگے ہو؟ اے نو رجم کرن لگے ہیں۔ حضرت علی کہنے لگے تے پاگل ہے، ایک ہی ہے مجنون ہے، پاگل ہے، پاگل تے حد نہیں۔ نبی پاک نے تین بندیاں، نبی پاک نے فرمایا سی حضرت علی کہنے لگے تین بندیاں تو اللہ نے قلم چک لیا ہے، ایک بچہ ایتھوں تک کہ جوان ہو جائے، دوسرا پاگل ایتھوں تک کہ ٹھیک ہو جائے، تیسرا ستا بندہ ایتھوں تک کہ جاگ جائے۔ اگر نیند چ بندہ کوئی گناہ کردا ہے وہ گناہ نہیں، اگر بچہ کوئی گناہ کردا ہے گناہ نہیں، اگر پاگل کوئی گناہ کردا ہے گناہ نہیں۔ آج جاندے نے جی پاگل بندے نو مسیتے نہیں آن دینا، بول دے نہیں، اے جی یہ پاگل ہے سائیں بندہ ہے انہوں مسیتے نہ وڑن دے آجے، نبی پاک نے منع فرمایا ہے۔ میں کیا نبی دی حدیث دا انکار کر رہے ہیں ظالمہ؟ آقا نے فرمایا سی تین بندیاں تو اللہ نے اپنا قلم چک لیا ہے، مرفوع قلم کر دیتا ہے۔ مرفوع قلم دا کی معنی ہے؟ اے گناہ کرن انہاں دا گناہ لکھیا نہیں جائے گا، نیکی کرن نیکی لکھی جائے گی، کیوں ہے نبی دی امت دے اندر پیدا ہویا ہے۔ پاگل بندے تے گناہ کوئی نہیں، مسجد دے اندر آ کے اگر کوئی الٹ پٹانگ حرکت کردا ہے او دا بھی گناہ نہیں، بچے تے گناہ کوئی نہیں۔ ایویں بچیاں نو مسجد دے اندر آن تو منع نہ کریا کرو کہ بچیاں نو گھر چھڑ کے آؤ ہے جی نماز خراب کر دینے۔ اللہ اللہ اللہ، حضرات جس مسجد دے اندر بچے نہیں، میں گل کیا کرنا ہوں مسجد ویران ہے، مسجد یہ نا بابیاں نو بڑا مسئلہ ہوندہ، بالا نو گھر چھڑ کے آیا کرو، مسیتے لے آندے ہو نال۔ نبی پاک نے فرمایا تین بندیاں تو اللہ نے قلم چکے ہیں۔ حضرت علی سیدھا حضرت عمر دے کول، انہاں صحابہ نو کیا رک جاؤ، مینوں عمر نہ جا کے گل کر لین دو۔ حضرت علی گئے جا کے فرمایا عمر یار کس بنا دے اوپر فتوا دیتا ہی، کیڑی گل دے اوتے فتوا دیتا ہے، او بی بی نو کیوں رجم کروان لگا ہے؟ اللہ اللہ۔ حضرت علی عمر کہا
لگے علی تینوں نہیں پتا وہ بی بی زانی ہے. اللہ اللہ اللہ. حضرت علی کہندے نے عمر تینوں پتا نہیں, نبی پاک نے فرمایا سی جڑا بندہ پاگل ہو جائے وہ کوئی گناہ کرے اللہ گناہ نہیں ماندا, او دے اوپر حد نہیں قائم ہوندی. اللہ اللہ اللہ. حضرت عمر کہن لگے لولا علی اللہ ہلاک عمر, اگر اج علی نہ ہوندا تے عمر ہلاک ہو گیا سی. تے نال ہی نا وہ صحابہ نو بلایا, اپنا فتویٰ واپس لیا, فرمایا علی یہ حدیث لکھوا دے, علی یہ حدیث لکھوا دیو کہ 3 بندیاں تو اللہ نے قلم اٹھا لیا ہے, بچہ پاگل تے ستا آدمی. اللہ ایمان نہ دسو اے فضائل و مناقب جو میں بیان کیتے نے حضرت علی دے, کیا نبی دی زبان چ بیان کیتے نے؟ میں او گل بیان کرنا یا اونی فضیلت ماننا جنی نبی پاک نے آپ بیان کیتی ہے. کسے تے من گڑت ساڈا مسلک نہیں. تے انہاں دا مسلک کی ہے جی نبی پاک دے فوت ہون تو بعد 4 ہی اسلام تے پکے رہے, باقی سارے بدل گئے. اللہ کون پکے رہے؟ حضرت علی تے حضرت حسن حسین تے اماں جی فاطمہ رضوان اللہ علیہم مجمعین. جی یہ پکے رہے باقی سارے بدل گئے. میں کیا زمزم دا پانی پیتا سب نے؟ بولو یار گل ختم کری. پیتا ہے یہ کینیاں چ بھر کے لیا کے گھر رکھنے ہیں, کئی سال پیا رہتا ہے, چولی تے نہیں لگتی, یہ رنگ تے نہیں بدلتا, یہ ذائقہ تے نہیں بدلتا. کیوں؟ کیونکہ یہ اڈی کدی لگی ہے؟ بولو نبی اسماعیل دی اڈی لگی ہے, یہ رنگ نہیں بدلتا, ذائقہ نہیں بدلتا, یہ خوشبو نہیں بدلتی. کیوں؟ یہ اڈی نبی اسماعیل دی لگی ہے. تے میں کیا جے صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے, وہ کیویں بدل سکتا ہے؟ حضرت انس دے گھر مہمان آئے, پونا گندا سی روٹیاں تے پیا, کہنے لگے انس پونا تے دھو لینا سی. حضرت انس نے پونا چوک کے بالدی تندوری چ سٹ دیتا ہے, اگ چلن رہی ہے. کہنے لگے لگتا انس گسا کر گیا, بالدی تندوری چ پونا سٹ چھڑیا سو. علی حسن اسی تینوں کہا سی انس دھو لینا سی, تو ساڑ دیتا ہے. تھوڑی دیر گزری, حضرت انس اس رومال نو باہر کڈیا تندوری دے وچوں, چاڑ دے لیا نے لیا کے روٹیاں دے اتنے وچھا دیتا ہے. صحابی کہنے لگے انس کی معاملہ ہے؟ مہمان بڑے پریشان ہو گئے, اگ جو کپڑا کیویں بچ گیا ہے؟ اللہ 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 اللہ. مرکز توحید اندر آنے والو قرآن دیو پروانے ہو. حضرت انس کہنے لگے یار راز ہی رحم دیو, یار انس دس نہ کی گل ہے. حضرت انس آندے تسی پوچھ دیو میں دس دینا. ایک دن نبی پاک میرے گھر آئے سن, میں نبی پاک نو پسینہ آیا سی, آقا نے رومال منگیا سی, میرے کو رومال نہیں سی, میں روٹیاں تو پونا لا کے نبی پاک نو دے دیتا, آقا نے دینا پسینہ صاف کر لیا ہے. جس دن دا میرے پیغمبر نے پسینہ صاف کیتا ہے میں انو کدی توتا نہیں, جدو میلا ہوندا میں اگ دے اندر سٹ دینا وا. نبی دے پسینے دی برکت اینی ہے, میل سڑ جاندی ہے, کپڑا بچ جاندا وے. اس رومال نو نبی دا پسینہ لگے, رومال بولو اگ چ نہ سڑے. تے جے صحابی نو نبی دا پسینہ لگے تے جڑے صحابہ نبی پاک دے وضو دا پانی بھی پی لیندے ہون, بول دے نہیں. اللہ علم نشرح لو کو سینہ میرے پیر دا, علم نشرح لو کو سینہ میرے پیر دا, ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لبا تے کلام رب دا, کلام رب دا, بن کے رسول آیا کل جگ دا, کل جگ دا. بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. اگلا جملہ بڑا کمال ایڈوانس سبحان اللہ چاہیے دیئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے, ابو بکر عثمان عمر علی احد والے بدر والے 1,24,000 صحابہ, جیڑے جیڑے آقا دے او یار بن گئے, جنتاں دے لوگوں حقدار بن گئے. جنوں جنوں آقا
سونا سینے نال لا گیا جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.